اما نالے رو پئی، نالے اپنے پتر نو گالاں کڈن لگ پئی۔ میں کہ اما اے کی بنے ہی؟ کہن لگی کچھ نہیں۔ 2-3 دفعہ پوچھے ماں نالے رو پئی تے نالے آندی ہے او پترا تینو کی دساں، انہاں بچیاں دی امی فوت ہو گئی ہے، انہاں دے ابو نے نویں شادی کر لئی ہے، اور او کرما والی انہاں بچیاں نو اپنے گھر نہیں ہو جان دیندی، انہاں نو دھکے مار کے کر دیندی ہے، انہاں دا ابو انہاں نو ملن نہیں ہوندا۔ میں لوکاں دے گھراں وچ کام کر کر کے انہاں بچیاں دے پیٹ پالنی ہاں، انہاں بچیاں دیاں میں حفاظتاں کرنی ہاں، انہاں بچیاں دیاں خدمتاں۔ فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ آؤ لوگو اج ماپیاں دی قدر کر لو، اج ماپے زندہ نے تے خدمتاں کر لے، ماپیاں دے آنکھیں لگیا کر، ماپیاں نہ پیار کریا کر، ماپیاں دے پیر دبایا کر، ماپیاں دے سر دی مالش کریا کر۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، اور دنیا دا سکھ تے سکون ہے تے ماپیاں دی خدمت دے اندر، دنیا دیاں برکتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر، رب دیاں رحمتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر، اور زندگی دا چین ہے تے ماپیاں دی خدمت دے اندر، اور دنیا دے اتے اگر آرام چاہنا ہے تے ماپیاں دی خدمت دے اندر ہے۔ اہل دل نے گل بڑی پیاری کیتی ہے، سمجھا گیا نے، آندے نے لوڑ تینو بندیا۔ ہن بلا تاخیر میں تسا احباب دے سامنے خطاب واسطے دعوت دینا قاری القرآن، محبوب عوام، ترجمان مسلک حقہ اہل حدیث حضرت مولانا قاری حبیب الرحمن مدن پوری صاحب، انہاں آگے گزارش ہے کہ مائک گیان اور آگے اللہ دے رسول دیاں باتاں سنان۔ میری مراد قاری القرآن، محبوب عوام، داعیے توحید و سنت حضرت مولانا قاری حبیب الرحمن مدن پوری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اور لا تعداد درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے
اج دا یہ عظیم الشان تبلیغی اور اصلاحی پروگرام جو کہ میرے برادر حضرت مولانا مجیب الرحمان حافظہ اللہ تعالی انہاں دی محنت کوشش کاوش انہاں دے ساتھیاں دی جدوجہد اللہ پاک انہاں دا پیار تہاڈا تشریف لے آنا اور ساری حاضری نو اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ میرے ذمے جو میرے ویر نے مضمون لگایا ہے وہ ہے والدین دی عزت و عظمت، والدین دا حق، والدین دا پیار۔ انشاءاللہ الرحمن مختصر وقت اندر کوشش کرانگا کتاب و سنت دی روشنی اندر اپنے مضمون نو تسا احباب تک پہنچا دیا، اور میرے تو بعد اصل خطاب انشاءاللہ میرے بڑے بھائی شیر اہل حدیث خطیب پاکستان اور اس پورے فیصلہ بادی آن بان شان جد جان نے میری مراد حضرت مولانا محمود الحسن ساکی حافظہ اللہ تعالی انہاں دا عالمانہ فاضلانہ مدبرانہ محققانہ انشاءاللہ علمی اور تحقیقی خطاب ہوئے گا، اور میرے برادر مولانا عمران صاحب نے توحید دے حوالے نال بڑا ہی پیارا کلام پیش کیتا ہے۔ اللہ پاک انہاں سارے علماء کرام دی اور تساں ساریاں دی میرے سمیت اج دی حاضری اللہ قبول فرما لے۔ ماں باپ بڑی عظیم نعمت نے رب دی۔ آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا تہاڈا امی تے ابو تہاڈے لئی جنت بھی ہے تے تہاڈے لئی جہنم بھی ہے۔ اگر تے کام چنگے کرو گے یہ جنت جان دا سبب بنن گے، انہاں دی خدمت کرو گے انہاں دی وجہ تو جنت ملے گی، اور اگر انہاں دے الٹ چل گئے بجائے جنت دے جہنم وٹتے پئی ہے۔ اور مکی مدنی سرکار نے فرمایا ماں دے قدماں دے تھلے جنت ہے اور باپ جنت دا دروازہ ہے، مین گیٹ ہے۔ اور آمینہ دے لال نے فرمایا اگر باپ راضی ہے تو رب راضی ہے، اگر باپ ناراض ہے تو رب ناراض ہے۔ احادیث نے مختصر ترجمہ کرتا جا رہے ہیں، اور ایک جگہ تے بڑی مکی مدنی سرکار فرماندے نے فرمایا تیرے امی تے ابو دوویں جیندے نے یا دوواں چو ایک، اگر تو فرما بردار ہے تے جنت دا دروازہ کھلا ہے، ایک زندہ ہے تے ایک، دو نے تے دو، اگر تو نافرمان ہے تے اسی انداز نہ ایک اور دو دی ریشو ہے۔ تے صحابہ عرض کردے نے سونیا ان ظالماہو، اگر امی تے ابو ظلم کرن تے آقا پاک نے یہ نہیں فرمایا چلو پھر تھوڑا بہتا دا دبا تسی بھی لا لیا کرو، کوئی تھوڑی جی کسر کر لیا کرو، کوئی پنچایت ساتھ لیا کرو، انہوں بٹھا لیا کرو کوئی 4 بندے اچھ، نہیں فرمایا ان ظالماہو ان ظالماہو ان ظالماہو۔ آمینہ دے لال نے 3 وری فرمایا اگرچہ وہ ظلم کرن، اگرچہ وہ ظلم کرن، اگرچہ وہ ظلم کرن، اونا دا معاملہ اونا دے رب نے، تو اگو جواب دینا بولو دے صحیح میری گل دا جواب دین دے آؤ، اے پابندی کوئی نہیں۔ اور آمینہ دے لال پاک علیہ السلام نے بڑیاں بشارتاں دتیاں نے، پر جے کوئی ماپیاں دی خدمت نہیں کردا، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا بیٹھیا راگی ما انف رجلن، او بندہ تباہ ہو جائے، او دی ناک خاک آلود ہو جائے، او بندہ برباد ہو جائے، او دا ستیہ ناز ہو جائے، او دا ککھ نہ رہے، راگی ما انف رجلن۔ سادہ ترجمہ ہے علماء دی موجودگی اندر وہ بندہ نک نہ لکیرہ کردہ پھرے،
اور شیخ موجود نے جیڑا بندہ جنی بھی عزت آتا ہے نا جے اوکھا سوکھا ویلا آ جائے چار مار بھی لیندہ ہے چار کھا بھی لیندہ ہے وہ کوئی لات بات توڑ بھی لیندہ ہے توڑا بھی لیندہ ہے تے جے کتے پرے پنچایت گل آ جائے نا انہوں کہے بھی نک نہ لکیراں کڈ وہ آندہ تون لوا دیاں گا اے کام میں نہیں ہو کرنا اے اتنی ضلالت والی بات ہے تے آمینہ دے لال نے فرمایا وہ بندہ نک نہ لکیراں کڈدا پھرے ضلالت ہی اخیر ہو جائے سونیا کیڑا بے نصیب ہے تسی تے کدی پتھر مارن والے نو بد دعا نہیں دیتی سونیا تسی تے کدی گالیاں دین والے نو بد دعا نہیں دیتی سونیا تسی تے جناب کدی ظلم کرن والے نو بد دعا نہیں دیتی آمینہ دے لال نے فرمایا من ادرکا ابواہ الکبر جنہیں بڑھاپے ماں باپ دا بڑھاپا اپنی جوانی جو پا لیا تے انہاں دوہاں دی انی خدمت نہیں کیتی کہ او دی وجہ تو اللہ نے جنت نام لا دیتی میری گال سمجھنے کی کوشش کرنا علماء دی موجودگی اندر ذمہ داری نہ بات ہے تجدہ پڑھ دے وہ الگ ہے فجر زور اثر مغرب عشاء پڑھ دے وہ الگ ہے قرآن پڑھ دے وہ الگ ہے زکاتہ دین دے الگ ہے وہ حج کر دے الگ ہے صدقہ خیرات کر دے الگ ہے وہ مساجد مدارس دا انتظام کر دے الگ ہے ساری نیکیاں ایک سائیڈ دے شرطے ہوئے بد دعا انہوں نہیں لگے گی جیڑا اینی خدمت کر دے کہ خدمت دے بدلے چ رب جنت دے وے باقی نیکیاں سائیڈ دے نے خدمت دے بدلے اندر اور رب العالمین نے انہوں کنہ اہم رکھے ہے آؤ میں قرآن پاک دا ایک مقام پڑھا اللہ ذوالجلال نے نا بلکہ میں دو چار مقام پڑھا جتے رب العالمین نے اپنی توحید نہ ماپیاں دی خدمت نو جوڑے ہے فرمایا عبادت کلے رب دی اور خدمت زمین تے سب تو پہلے ماپیاں دی آؤ ذرا قرآن پاک دیا چند ایتا سنے ہاں جے اور بڑے پنڈیو اے ذرا قرآن پاک نو دل دماغ دیا تختیاں تے منعکس کر کے لے جانا سپارہ نکل ہے پہلا اور سورت دا نام سورہ البقرہ ہے رب العالمین دا قرآن انداز بڑا پیارا ہے پہلو اپنی توحید دی گل رب نے کیتی ہے پھر ماپیاں دی عزت دی گل کیتی ہے ماپیاں نے حسن سلوک دی گل کیتی ہے اللہ فرمان دینے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ اللہ فرمان دینے اسی بنی اسرائیل دے کولو پکا وعدہ لے لوئے بند سکے بند لوئے توڑ وعدہ لے اللہ ذوالجلال دی عبادت کرنی ہے رب نہ کسے دوجے نو شریک نہیں جے بنانا ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے ماپیاں دیا خدمتاں کرنیاں نے ماپیاں دیا تابعداریاں کرنیاں نے ماپیاں دے آکے لگنا ہے ماپیاں دے اگے جناب نرمی نہ رہنا ماپیاں دے اگے اچھی سا نہیں لینا اللہ اللہ ماپیاں نہ سونی زندگی گزارنی ہے ایک قرآن دا ایک مقام ہے اگلا مقام سپارہ نکل آیا پنجواں اور سورت دا نام سورہ النساء ہے اللہ فرمان دینے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا
وبالوالدین احسانا وبذی القربى والیتامی والمساکین والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا. فرمایا عبادت کلے رب دی کرنی ہے اور ماپیاں دا چنگا سلوک کرنا ہے, ماپیاں دیا خدمتاں کرنیاں نے, ماپیاں دیا تابعداریاں کرنیاں نے, ماپیاں دی اطاعت گزاری کرنی ہے. لو قرآن دا ایک اور مقام سن لو. رب العالمین دا قرآن نکل آیا سپارہ 8واں اور سورت دا نام سورہ الانعام ہے. اللہ ذوالجلال دا قرآن بڑے پیارے انداز نہ دس رہے ہیں. اللہ فرمان دے نے کل تعالو کہہ دیو رب العالمین دا قرآن سن دے جانا پرواں دیو, قرآن دیو سینے ٹھال لو. اللہ ذوالجلال دا قرآن انداز بڑا پیارا ہے. اللہ فرمان دے نے کل تعالو اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکو بی شیئا وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاق نحن نرزقکم وإیاہم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. اللہ اللہ یہ بھی رب العالمین نے بڑے پیارے انداز نے سب تو پہلے اپنی یکتائی تنہائی اور شرک دی نفرت دی بات کیتی ہے. ماپیاں چنگا سلوک کرنا, انہاں دیا نافرمانیاں نہیں کرنیاں, انہاں دے اگے اچھا سا نہیں لینا, انہاں دیا خدمتاں کرنیاں نے, انہاں دیا تابعداریاں کرنیاں نے. اللہ اللہ آؤ قرآن دے ایک اور مقام سن لو. یہ سپارہ نکل آیا 15واں تے سورہ بنی اسرائیل ہے. اللہ فرمان دے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. فرمایا تیرے رب دا فیصلہ اے ہوئے, تیرے رب دا اے آخری فیصلہ ہے. اللہ ذوالجلال فرمان دے نے ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے, ماپیاں دیا تابعداریاں کرنیاں نے, ماپیاں دیا فرما برداریاں کرنیاں نے, ماپیاں دے آنکھیں لگنا ہے, انہاں نہ حسن سلوک کرنا ہے. اللہ اللہ تیرے رب دا فیصلہ اے ہوئے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. کلے رب دی بندگی کرنی ہے, کلے رب دی پوجا کرنی ہے, کلے رب نو سجدہ کرنا ہی, کلے رب دیاں جناب عبادتاں کرنیاں نہیں, کلے رب دیاں نظراں نیازاں دینیاں نہیں, کلے رب کولو دعاواں کرنیاں نہیں, کلا رب حاجت روائی, کلا رب مشکل کشائی, کلا رب بگڑی بنانے والا ہے. اللہ اللہ آؤ میں توحید دے حوالے نے جھلک دے کے اور ماپیاں دی خدمت دی بات کرا. رب العالمین جی میں اپنی توحید دے بارے غیرت مند ہے. اللہ
اللہ ذوالجلال دا دین ماپیاں دی خدمت بارے بھی غیرت مند اور غیرت مند والی سبق ہے اللہ جے گل تو ہی دی آئی ہے نا اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون عبادت صرف اللہ دی کرنی ہے بندگی رب دی کرنی ہے جن نے تینوں پیدا کیتا ہے تیرے تو پہلیاں نو پیدا کیتا ہے رب العالمین دے پیدا کرن دا انداز کی ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ فرمایا رب العالمین نے تینو پانی دے نطفے تو مولانا احمد بیان کر رہے سن او دا اے ہی قرآن پاک دیا ایتان دا ترجمہ کر رہے سن اللہ نے پانی دے نطفے تو خون دا لوتھڑا اے دے تو بوٹی پھر اے ہڈیاں بنائیاں پھر چمڑا چڑھایا ہے نا پھر اللہ ذوالجلال نے سونیاں شکلاں والے انسان بنا دیتے اور اللہ پاک دی قسم رب دا انداز کنا سونا ہے اور میرا نہیں خیال کوئی 10x10 دا بھی کسی دا منہ ہوئے گا 6x8 دے منہ ہی نے تقریباً انچان دے حساب نہ لا لو 8 کو انچ ہیں ہوئے 6 کو انچ ہیں ہوئے جیسا کوئی انچ وڈا ہوندہ ان لوگ کی ویسے ہی وڈا منہ سمجھ دیں اینے کو نارمل منہ نے اور چیزاں کنیاں لگیاں نے ایک ناک لگا ہے 2 تے 2 ہونٹ تے 2 یہ تو بعد کسی شہر لگی کہ لگیاں بھی ہر بندے دے برابر ہی رب نے لائیاں نے تقریباً کسی بندے دی گاں پچھانت نہیں آکھا اتھے لگی ہوئے کوئی ادھر لے لیکن انداز اینا سونا رب دے بنان دا تینہ 4 چیزاں دی سیٹنگ ہے تے ہر بندے دا سٹائل وکر ہے تینہ 4 چیزاں دی سیٹنگ ہے تے سٹائل ہر بندے دا وہ بول دے نہیں جے وکھو وک شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولوں منگ دی او کلا ہی رکھا اس سارے جگ دا اس سارا ہی کمال میرے سونے رب دا اپنی قدرت نال انہیں نقشے کٹے نے اکو ٹینی اتے پھل اے مٹھے کھٹے نے حالا سارے بوٹے آنو پانی ایک لگ دا یہ سارا ہی کمال میرے سونے رب دا اور اہل حدیثو تسی بڑے خوش نصیب جے تو آنو دولت ملی قرآن تے حدیث جے اے نہیں جے سودا کسے بھی دکانوں لبدا یہ سارا ہی کمال میرے سونے رب دا اے وے توحید رب العالمین دی اور آؤ ماں پیانا چنگا سلوک کرنا ہے اللہ ذوالجلال فرمان دے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ماں پیانا چنگا سلوک کرے اگر اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا یہ دو میں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جا انہاں نو اوف نہیں آکھنا انہاں دے اگے چڑکنا بھی نہیں انہاں نو اچھی آواز نہ گل بھی نہیں کرنی انہاں نہ سخت لہجے اندر گفتگو بھی نہیں کرنی انہاں نہ جدوں گل کرنی ہے بڑے پیار نہ کرنی ہے بڑے احترام نہ کرنی ہے بڑی عزت دے نال کرنی ہے کہ اللہ وَافِزْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ
وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغیرا۔ انہاں دے اگے اپنے نرمی دے بازو پھیلا دینے نے، انہاں دے اگے اپنا آپ وسا دینا ہے، اور انہاں لی دعا کریا کر۔ اگر زندہ نے رب کو دعاواں کریا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ میرے امی تے ابو دا بڑھاپے اندر اونجی خیال کری جی میں انہاں نے بچپن دے اندر منوں پالے آئے۔ اللہ انہاں دی بیماری نو صحت اندر بدل دے۔ اللہ انہاں نے میرے نہ بڑے چاہ کیتے نے، میرے نہ بڑیاں لاڈیاں کر دے رہے۔ اللہ انہاں نے منوں پالے پوسیا جوان کیتا ہے، عرصہ والے انہاں نو صحتاں عطا کر دے۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ عرصہ والے جے دنیا تو چلے گئے نے، انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دئی۔ عرصہ والے انہاں دیاں قبراں تے رحمتاں دا نزول فرما دئی۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ عرصہ والیا قیامت دا دن ہوئے اپنے نبی دی شفاعت عطا کر دئی۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ سادہ ترجمہ ہے اللہ قیامت نو انہاں دا انج خیال رکھی جی میں بچپن دے اندر منوں پال دے رہے نے۔ اللہ تو انہاں تے صفقتاں کر دئی، مالکہ تو انہاں تے محبتاں دا پیرا پا دئی، انہاں نہ لاڑ کریا کر۔ اللہ اللہ آؤ قرآن دے اور مقام سناواں منڈے پنڈ والے ہو، ایتھے بھی رب العالمین نے اپنی تے ماپیاں دی گل کر دیتی ہے۔ اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ۔ فرمایا تیرے رب دا فیصلہ ہوئے وہ ماپیاں نہ چنگا سلوک کریا کر، ماپیاں نہ نیکی کریا کر، ماپیاں نہ پیار کریا کر، تے ویکھ اپنی نمانی مانو جنہیں تکلیفاں تینوں اپنے پیٹ اندر اٹھا کے رکھے آئے۔ اللہ اللہ اپنی ہڈیاں نچوڑ کے تینوں اپنے سینے دا دودھ پلاندی رہی ہے۔ اللہ اللہ کعبے دے رب دی قسم میں تے انجن دے منظر ویکھے نے، رب نے انہاں مہینیاں دیاں گلاں کیوں کیتیاں، میں تے انجن دے منظر ویکھے نے جدو جناب بچہ پیٹ اندر ہے اور ڈاکٹر دے کول آنا جانا شروع ہے، ڈاکٹر نے جناب خطرے دی گھنٹی بجا دیتی ہے، آندا یا بچہ بچے گا یا ماں بچے گی، ایک جی بچنا ہے خطرہ ہی خطرہ ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے او ماں جنہیں آن والا جی ویکھیا بھی کوئی نہیں، اے بیٹا ہوئے گا، اے بیٹی ہوئے گی، اے چٹا ہوئے گا یا کالا ہوئے گا، فرما بردار ہوئے گا یا نافرمان ہوئے گا، اچھا ہوئے گا یا گٹھا ہوئے گا، انہوں پتہ ہی نہیں۔ یہ دے باوجود راتاں دی تاریکی اندر امی اٹھی ہے، وضو کر دیئے، مسلح تے آ جاندی ہے، آندی عرصہ والے ربا میں تے زندگی دیاں بڑیاں بہاراں ویکھ لیاں نے، عرصہ والے میں تے جوانیاں کڈ لیاں نے، عرشہ والے میرے آن والے پتر نو تتیوا نہیں لگنی چاہیے دی۔
اللہ آن والے نو تکلیف نہیں ہونی چاہیے. عرش والیا آن والے نو جوانیاں دے چھڑی, آن والے نو دنیا تے عزتاں نہ مالا مال کر دئی. اللہ اللہ اپنی جان دی پرواہ کوئی نہیں, اپنی آن والی اولاد لئی دعاواں نے. وقت گزردا جاندا ہے, رب العالمین نے جدا موقع لے آندا ہے, بچہ بھی رب نے بچا لے, ماں بھی بچا لئی. کہن لگے ڈاکٹر جی 3 مہینے پلنگ تو پیر نہیں اتارنا. اور رات دیاں تاریکیاں نے اے جناب بچہ رو پیندا ہے, بچہ ڈر جاندا ہے, بچہ ضد کردا ہے, بچہ آرام نہیں کرن دیندا. او ماں جن نے آپ بھی پلنگ تو قدم نہیں اتارنا. ہن جناب بچے نو کدی سجے پاسے کدی کھبے پاسے کدی اپنے سینے تے لٹا کے پیار کر دیے. جدو چپ نہیں نہ کردا بچے نو سینے دے نال لایا, آسرا تے ٹیک لا کے کھڑی ہو گئی ہے, نالے دیواراں دے سہارے لے کے ویڑے تری پھر دیے, نالے پتر تے تیلی دعاواں کر دی پھر دیے. وہ یاد دس اس امی نو اس ابو نو کیڑے منہ نہ ستانا ہے, کیڑے منہ نہ جناب نو روانا ہے, کیڑے منہ نہ انہاں دیاں بدتمیزیاں کرنا ہے. اللہ اللہ یہ تے امی دا کردار ہے نا. میں تے انج دے بابے بھی ویکھے نے, پیراں دے اندر پوری جُتی کوئی نہیں, پیراں دے اندر جُتی بھی ہے تے سوراخ نے, لیکن اے بابا مزدوریاں کردا پھردا ہے, اے بابا محنتاں کردا پھردا ہے. اللہ دی قسم لوکاں دیاں اٹھاں چکدا پھردا ہے, لوکاں دے گھراں دے اندر جا کے ریتا ٹوندا پھردا ہے, ریڑیاں لاندا پھردا ہے, وہ سخت تے سست گلاں سندا پھردا ہے. بابے او یہ تے عمر آرام کرن دی ہے, تسی کدھر تکے کھاندے پھردے ہو. بابا آندا کی کراں, پتر چھڈ گئے نے, پتر چھڈ گئے نے تے دھیاں ویاہن والیاں نے. میں انہاں دی خاطر جنہ کر سکنا وا کردا پھرنا وا. اللہ ذوالجلال دی قسمیں اسی تسی تے اس نبی دا کلمہ پڑھے آئے, میں تو تے اس نبی دا کلمہ پڑھے آئے. اج مسجد نبوی دے اندر آمینہ دے لال کھجور دیکھ تنے نہ ٹیک لا کے سکے تنے نہ آقا خطبہ ارشاد فرمایا کر دے. وہ بھی ویلا آیا جدو جناب میرے پاک پیغمبر لئی ممبر تیار ہو جاندہ ہے. آمینہ دے لال پاک علیہ السلام تنا چھاڑ دین دے نے, ممبر تے آ گئے نے, ممبر تے کھڑے ہوئے نا تے مسجد دی اندر کسے چھوٹے جے بچے دی طرح جی میں کوئی روندہ پیا تے بل بلاندہ پیا. اللہ اللہ توجہ کیتی ہے نا, کھجور دا سکا تنا روندہ پیا. آمینہ دے لال نے خطبہ چھڑ دیتا ہے, آقا ممبر تو اتر آئے نے, آقا نے آگے انہوں سینے نہ لا لیا, جدوں تک انہوں چوپ نہیں کروا لیا آقا نے خطبہ ہی شروع نہیں کیتا. وہ یار تیری وجہ تو تیرا بڑھا باپ روندہ ہے, تیری وجہ تو تیری بڑھی ماں روندی ہے, تیری وجہ تو تیرے جناب ماپیانو تکلیفاں, تو پھر آکے حضرت جی میں بڑیاں تجدہ پڑھنا وا, بڑے روزے رکھنا وا, بڑا جناب نیک آتے این جاتے ہوں. اللہ دی قسم کوئی نیکی کسے کام نہیں اگر تیرے ماپے تیرے تو راضی. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم, اوہ اللہ دی قسم تینوں اجے قدر نہیں, انہاں کولو جا کے پوچھ جنہ دے ماپے دنیا تو چلے گئے, جنہ دی امی چلی گئی ہے, جنہ دے ابو چلے گئے نے. بڑے خوش نصیب نے ایتھو جاندے ہو تے جا کے امی ابے دی زیارت کر لیندے. انہاں نمانیاں نو پوچھو جنہاں نو عید تے بھی امی ابو نو ملن قبرستان جانا پیندا. ایک قبرستان ایک دفعہ جنازہ پڑھایا تے بڑھا بابا بزرگو قبر تے نا ایک تے کھلوتا تے روئی جائے. میں سمجھا کوئی دے پتر دی قبر ہے, کسے پرا دی قبر ہے. میں قریب تر گیا, میں کہا بابا جی کیڑی قبر تے روندے پئے ہو؟ آندا پتر کی دساں اے میرے ابو دی قبر ہے. بابا آپ 70 پلس, اے میرے ابو دی قبر ہے. میں کہا بابے ہو ساڑھے ذہن ہے اے اینجی لگتا ہے نا بابیاں نو کڑا ابا یاد آندا ہے, اسی بھی اپنے ابے تک نا.
سانو اگوں احساس ہی نہیں. میں کہا ایڈے بڈھے ہو کے بھی ابا یاد آਉਂਦਾ ہے. اللہ اللہ جیڑی گل انہیں کیتی ہے نا, کہن لگا پتر یاد ہی ہونا آਉਂਦਾ ہے, یاد ہی ہونا آਉਂਦਾ ہے. آندا جوانیاں دے اندر جے کسے پاسے دھکا پینا تے جا ابو دے کلیجے لگنا, جا ابو دی ہیکے جو وجنا. ابو انج ہو گیا ہی, ابو وہ کوئی گل نہیں پتر میں بیٹھا. آندا ہن جدو اولاداں ستاندیاں نے, ہن جدو برادری ستاندی ہے, جدو دھیاں پت دکھ دیندے نے, جدو بھرا ستاندے نے, چار چفیرے وینا وا اج ابو ہوندا تے ٹینشن ہی کوئی نہیں سی. اج ابو یاد آندے نے, اج ابو دیاں یاداں بڑیاں شدید آندیاں نے. اللہ اللہ مینوں آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام دا او ویلا یاد آ رہا ہے جدو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک قافلے نہ تجارت لی جا رہے نے. اللہ اللہ مکے دے چوک اندر قافلہ جمع ہے, پورے مکے دے لوگ اپنے ویرانوں توڑن لی آئے نے, اپنے جناب پترانوں توڑن لی آئے نے, اپنے ابو تے امینوں جناب توڑن لی آئے نے. قافلہ تیار ہے, آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام نے اج قافلے دے اندر تیاریاں کی دیاں. تجارتی سفر ہے میرے پیغمبر دا, آمینہ دے لال نے اٹھ دیا بہاراں پھڑیاں نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام چار چفیرے ویندیاں ویندیاں آمینہ دے لال دی نظر ایک منو جوان تے گئی ہے. اپنی امی دے کلیجے لگے ہے, اپنی امی دے نال لگے ہے, ماں او دے لئی دعاواں کر رہی ہے, ماں او دا متھا چوم رہی ہے, ماں او دے نال پیار کر رہی ہے, ماں اونوں جناب طریقے تے کھان پین دا جناب او دیاں تلقیناں کر رہی ہے. میرے آمینہ دے لال نے ویکھیا نا جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نو اپنی امی دی یاد آ گئی. کاش اج میری بھی امی ہوندی, مینوں بھی انجی پیار کردی نا, مینوں بھی انجی توڑن لئی اوندی, میرا بھی منہ متھا چومدی, اج میرے لئی دعاواں کردی. آقا پاک علیہ السلام دیاں ٹھیکراں نکل گئیاں. جگاں دے پیر رو پہنے, رو کے جگاں دے پیر نے منہ دوجے پاسے کر لیا. ادھر ویکھیا تے ایک نوجوان اپنے ابو دے کول کھلوتا ہے. باپ انہوں تجارت دے طریقے دس دائے, باپ انہوں حفاظت دے طریقے دس دائے, باپ انہوں چنگے مارے دی سمجھتے عقل دس دائے, باپ انہوں چنگیاں نصیحتاں پہ عقل دائے. آمینہ دے لال پاک علیہ السلام نو اپنے ابو جی یاد آ گئے. جگاں دے پیر نے رو کے منہ تھلے کر لے آئے, پیچھے پھپو تے چاچا منظر ویکھ رہے نے. آمینہ دے لال نو آ کے کلیجے نہ لال ہے, اے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم, سانو پتہ ہے آج تو کیوں اتنا پریشان ہے, تینوں امی تے ابو یاد آ رہے ہیں. آج پریشان نہ ہو, امی ابو دنیا تو چلے گئے نے, اسی تینوں امی تے ابو بن کے توڑن لے آئے ہیں. آمینہ دے لال دی انڈی کر نکل گئی. آقا نالے روئی جاندے نے, نالے آندے نے, اے میری پپو جی, اے میرے چچا جی, تسی میرے امی تے ابو دے گل بجائے, پر جدو آج امی تے ابو نظر نہیں ہوندے, میں محمد دیاں کھانگے اندھیرا نظر ہوندے. آقا پاک ایویں تے نہیں فرمایا کر دے, وہ کسے یتیم دے سامنے اپنے بچے نہ پیار نہ کریا کر, کسے یتیم نو چڑھگیا نہ کر, کسے یتیم نو ددکاریا نہ کر, کسے یتیم نو ماریا نہ کر. اللہ اللہ مینوں وہ بھی ویلا یاد آ گیا, ایک منظر مینوں یاد آیا. میں سکول دے اندر بیٹھا, ایک جناب بڑھیا اماں آئی ہے, آ کے کہن لگی سر جی میرے بچے دیاں کتاباں گم ہو گئیاں نے, اینو کتاباں لب کے دیو. میں کیا ماں کنے دنوں دا رفڑ پیا ہے, کتاباں پتہ نہیں پاڑ لیاں نے, کتے سڑ دتیاں نے, گھر سڑ دتیاں نے, تے اسی کو ٹھیکیداری لئی ہے بھی پورے سکول جو کتاباں ہی لب دے پھریے. ہن کتاباں نویاں لے دیو. بار بار کتھوں لب کے دئیے, نہیں لبن. اماں دیاں اکھاں ڈول پیاں,
अम्मा नाले रो पई, नाले अपने पुत्र नूं गालां कड्डण लग पई। मैं क्या अम्मा ये की बनिया ही? कहन लगी कुछ नहीं। 2-3 दफा पूछया, मां नाले रो पई ते नाले आंदी है, ओ पुत्रा तेनू की दसा, इन्हां बच्चियां दी अम्मी फौत हो गई है, इन्हां दे अब्बू ने नवी शादी कर लई है, और ओ कर्मा वाली इन्हां बच्चियां नू अपने घर नहीं हो जान देंदी, इन्हां नू धक्के मार के कर देंदी है, इन्हां दा अब्बू इन्हां नू मिलन नहीं आउंदा। मैं लोकां दे घरां च काम कर करके इन्हां बच्चियां दे पेट पालनी आ, इन्हां बच्चियां दियां मैं हिफाजतां करनी आ, इन्हां बच्चियां दियां खिदमतां करनी आ। और ऐ पुत्तर तेनू की दसा, ए पिछे जे 14 अगस्त गुजरी उदों दी गल दसदी पई सी, आंदी है 14 अगस्त गुजरी है ना। मैं कहा जी अम्मा जी। कहन लगी रब ने ओनू उधरों भी तियां पुत्तर अता कर दिते ने, उन्होंने 14 अगस्त के कपड़े लैके दिते, ये भी बच्चे जाते कपड़े वेखे, ओदा जा बुआ खटखटाया, अब्बू घर कोई नहीं। ओ जनाब मां ने वेख्या, कहन लगे अम्मा असी भी सोने कपड़े इंज दे लैने ने। उस मां ने ठुड्डे मारे ने, उस मां ने धक्के मारे ने, उस मां ने मुंह ते थप्पड़ मारे ने, इन्हों गालियां दित्तियां ने ते घरों कढ़ के कुंडी ला लई है। रोंदे रोंदे घर आ गए ने, आके कहन लगे दादी अम्मा सानू साडी अम्मा को लैके चल, असी मामा को जाना है, सानू अब्बू भी नहीं पुछदा, सानू ओ मामा भी नहीं पुछदी। वो ते जनाब उन्हां वीरां नू कपड़े लैके देंदे ने, अम्मा सानू साडी मां को लैके चलना। नाले रोई जांदे ने, नाले जिद करी जांदे ने। कहन लगी मैं दोवां नू उंगली ला लिया है, बेबस लैके कब्रिस्तान चली गईयां, कबर दी ढेरी ते जाके इन्हां नू खड़िया कर दिता। मैं क्या पुत्र ऐ तुहाडी अम्मा दी कबर है, इहदे नीचे अम्मी वे, दोवें बच्चे कबर दे नाल लम्मे पै गए, दोवें बच्चे कबर दे नाल लम्मे पै गए ने। इंज एक एक बाजू ते एक एक लत कबर दे उत्तों दी कर लई है। नाले कबर नाल लग के रोई जांदे ने, नाले आंदे नी अम्मी सानू अज आंटी ने मारिया है, अम्मी सानू अब्बू ने धक्के दिते ने, अम्मी बाहर आवे ना, साडी एक बारी गल ते सुनना। अम्मी सानू पुछदा कोई नहीं, रोंदिया रोंदिया बच्चे नाल लगे ही सौ गए ने। अल्लाह जुल जलाल दी कसम अज मां जिंदा है, मां ना प्यार कर। मैनू उन्हां बच्चियां नू वेख के समझ लगी है, मां चली जाती है, मां दी कबर दी मिट्टी भी मां वांगू ही लगती है। नाले रोई जांदे ने, नाले रोंदिया रोंदिया सौ गए। कहन लगी जदों मैं दोवां नू चुकिया है ना, ते दोवें बच्चे बुखार दे नाल तपदे पै ने। मैं लैके घर आ गई हाँ, ते इन्हां दे वास्ते मेरे कोल पैसे एडे कोई नहीं, किताबां लैन नू पैसे कोई नहीं। अल्लाह जुल जलाल दी कसमे फिर जेड़ा अगला मामला ते वखरा है, मैं दसना है चाहना वा। अल्लाह जुल जलाल दी कसमे जे अज जींदे ने ते कदर कर लै, अम्मी जींदी है ते कदर कर लै, अब्बू जींदा है ते कदर कर लै। जदों दुनिया तो चले जांदे ने फिर कोई अपने बच्चे ना प्यार करदा है ते अपना अब्बू याद आउंदा है, अपनी अम्मी याद आउंदी है। और अहले दिल ने गल बड़ी प्यारी कीती है, आंदे झिड़की नाही यतीम किसे नू, मर गई जेदी माई, अल्लाह बाजो यतीमा कारण आस उम्मीद नकाई। मावा वाले गोदी लेटन मिलिया खुशी खजाना, यतीमा कारण अल्लाह बाजो ये सारा ही मुल्क बेगाना। मावा वाले मावा दे वल वे सौ फरियाद सुनाओ, रो कर रोइया मावा वाले आपे ही चुप कर जाओ।
انے کانے کو جے کملے سینے لاوے مائی ماوا باجو ایسی صورت کسے نال نسینے لائی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا آؤ لوگو اج ماپیاں دی قدر کر لو اج ماپے زندہ نے تے خدمتاں کر لے ماپیاں دے آنکھیں لگیا کر ماپیاں نہ پیار کریا کر ماپیاں دے پیر دبایا کر ماپیاں دے سر دی مالش کریا کر اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اور دنیا دا سکھ تے سکون تے ماپیاں دی خدمت دے اندر دنیا دیاں برکتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر رب دیاں رحمتاں نے تے ماپیاں دی خدمت دے اندر اور زندگی دا چین ہے تے ماپیاں دی خدمت دے اندر اور دنیا دے اتے اگر آرام چاہنا ہے تے ماپیاں دی خدمت دے اندر ہے اہل دل نے گل بڑی پیاری کیتی ہے سمجھا گیا نے آندے نے لوڑ تینو بندیا جے سوخ چین دی کریا کار خدمت والدین دی لوڑ تینو بندیا جے سوخ چین دی کریا کار خدمت والدین دی کار والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال دتا اے پیار نال کیتی اے سنبھال جا جنہ دسی تینو رہن سین دی لوڑ تینو بندیا جے سوخ چین دی کریا کار خدمت والدین دی اور تیرے لئی ماں تکلیفہ سے دی رہی ساری رات جاگ کے والا میں لیں دی رہی تینوں پاوے سکے آپ گلے پہیں دی رہی کڑی انہوں ملے نہ آرام لین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی وہ سوچ جدوں ہاتھ نہ ہلان جوگا سے منہ وچ کچھ بھی نہ پان جوگا سے منگن دا والتے نہ کھان جوگا سے لوڑ تینوں ابو دے سہارے لین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی پہلے کچھ ہور ہو گئے ہو اٹھ کے تو آج پیرا تے کھلو گئے ہو اور بچے نسے کھیڑا کھیڑے وڈا ہو گئے ہو لوڑ تینوں موک گئی سہارے لین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی سنو لوگ کو دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے سنو لوگ کو دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے جے ماپے نہیں راضی تے ناراض رب جے تڑپ رکھ رب دی رضا لین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی
کریا کر خدمت والدین دی والدین جنہ نال رسے رہن گے سوکھ چین انہاں کول خسے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا ناراض رہن دی لوڑ تینوں بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی ماپے دے ناراض تے منا لے دوستا جپیاں پیار دیاں پالے دوستا ماپے جے ناراض تے منا لے دوستا جپیاں پیار دیاں پالے دوستا وہ جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا تھائیں دوستا ہمیشہ رہن دی لوڑ تینوں بندے آج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واغفر لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ ذوالجلال کو دعائے ہے رب العالمین جنہ دے ماپے زندہ نے اللہ خدمت دی توفیق عطا فرمائے جنہ دے امی یا ابو تر گئے نے اللہ انہاں امی ابو دی قبر جنت دا باغ بنائے میرے پیارے بھائی مولانا مجیب الرحمان اللہ انہاں دے ابو دی قبر بھی جنت دا باغ بنائے دیگر جنہ ساتھیاں دے ابو یا امی چلے گئے نے اللہ اگلیاں ساریاں منزلہ آسان فرمائے اللہ سانو ساریاں نو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے آپ فرما رہے سن محترم جناب قاری حبیب الرحمان مدد پوری صاحب دعا ہے اللہ پاک انہاں نوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے